پردہ اسلامی ایسا شعار ہے اگر یہ دیتے عمل ہو جائے بی سیوں نہیں سینکڑوں جرائم ختم ہو سکتے ہیں سینکڑوں جرائم ختم ہو سکتے ہیں اگر اسلامی پردہ ہوئے جی بھائی توجہ فرمانا اللہ نے قرآن مجید اندر ارشاد فرمایا واہ انہاں نالو زیادہ تک ہے جی اندر دا پردہ اے انہاں نالو اندر دا اندر صاف کیدا ہو سکدا ہے دیکھ جی اکھ دا ہی پردہ ہوندا ہے اندر دا ہی پردہ دل دا ہی پردہ ہوندا ہے شیخ سید الفت رحمت اللہ علیہ اللہ اکبر فرمایا کردے سن یہ کہندے رہے نماز دا پچھو کہندے رہے ساڈی پڑھی پڑھائی ہے تے جے روٹی دا کہو اس ویلے بھی کہندے ساڈی کھادی کھدائی ہے دل دی کھادی ہوئی ہے تے دل دی پڑھی ہوئی ہے جی دل دا پردہ ہے میرے اللہ نہیں نہیں پر جو پردہ وہ کہے جو پیارے محبوب نے ارشاد فرمایا سونے نبی دی زندگی چ عمل چ پیارے نبی نے اپنی بیویاں نو اپنی بیٹیاں نو کرنے دا حکم ارشاد فرمایا عملا نافذ کیتا مختلف واقعات قران و حدیث دے ناطے دے نال اور اسلامی جناب تاریخ دے حوالہ جات نال میں جناب ثابت کراں گا کہ پردہ اسلامی شریع پردہ یہ ہے کہ جناب ہاں جی چہرے دا پردہ کیتا جائے چہرے سر تو لے کے چہرے دے اوپر لے کے اور جدی اندر جناب چھاتی بھی ڈھکی ڈھک جائے اور جے کوئی عضو جسم دا نظر نہ آئے اور کرپڑا پہنے ہوئے ہوئے برقع پہنے ہوئے ہوئے پردہ کیتا ہے اگر جسم دا انگ نظر آ رہا ہے وہ عورت بے پردہ جا رہی ہے کپڑے پہن کے بھی آپ نے فرمایا سی ایک وقت ایسا آئے گا صحابیوں عورتاں کپڑے پہنے ہوئے ہوں گی پر ننگیاں ہوں گی وقت آیا کہ اکھا نال چودھویں پندرہویں صدی دے لوگوں نے ویکھیا کہ نہیں کپڑے پائے ہوئے لیکن عورتاں پھر بھی ننگیاں استغفر اللہ جی جی وہ لوگ گل سمجھ وچ نہیں آئی سی کہ کپڑے پائے ہون گے مطلب کہ اتنے ٹائٹ اور اس طرح دا انہاں دا انداز سلائی دا کہ عورت دا پتہ لگ رہا ہے انگ وکھرا وکھرا نظر آندا استغفر اللہ بعد اللہ وہ عورت کپڑے پا کے بھی بے پردہ جا رہی ہے زینت نو ختم کرنا اللہ قرآن دے حوالے نال بات کراں گا اللہ دا قرآن بولیا جے فرمایا اللہ کریم نے کہ یا ایوہ النبی قل لازواجک فرمایا اے میرے پیارے نبی حضرت محمد صلی اللہ کہہ دے دل ٹھہر جائے صلی اللہ صلی اللہ علیہ وسلم فرما دیجئے میرے پیارے پیغمبر فرما دیجئے نبیوں دے سردار پیغمبر میرے لاٹ اور چہیتے پیغمبر میرے محبوب محمد صلی اللہ علیہ وسلم فرمایا کنا نو فرمانا ہے قل لأزواجک وبناتک ونساء المؤمنین فرمایا اپنی بیویاں نو کہہ دیو بنات بنت بنت کے اندر بیٹی نو بنات دی جمع ہے عربی اندر زوج کے اندر بیوی نو ازواج دی جمع ہے قل لازواجک وبناتک اپنی بیٹیاں نو بھی کہہ دے سنو ونساء المؤمنین اور مومنات دیاں عورتاں نو کہہ دے عورت وچ ماں آ گئی عورت وچ بہن آ گئی عورت وچ بیٹی آ گئی عورت وچ پھوپھی خالہ آ گئی عورت وچ بیوی آ گئی اللہ اکبر کہہ دے مومنات دیاں عورتاں نو اللہ اکبر لا اللہ فرمایا اللہ تبارک و تعالی نے فرمایا ہنی اپنی بیویاں نو کہہ دیو اپنی بیٹیاں اور ایمان والے مومنہ دیاں عورتاں نو کہہ دیو فرمایا یدنین علیہن من جلابیبہن فرمایا اپنیاں جلابیب سمجھا جائے چادران فرمایا اوڑ کر کے رکھیا کرو اللہ اکبر اور فرمایا اس طریقے نہ چادران اوڑنائے فرمایا ہنجی چھاتیاں تک تجھ عورت دھکی ہونی چاہی دیئے صرف رستہ دا کھڑواز دے کوئی متدام کر سک دیئے یعنی ایک آکھ دا کچھ حصہ ننگا یا پھر بنا تو بھی بکا ایسا با پردہ ہے تکلف نہیں جے دے چھ کوئی کسی قسم دا ہنجی مسئلہ نہیں تو بھی بکا ایسا
ادھے والا برکہ سبحان اللہ ہے جی اک دا ادھا حصہ بھی عورت دا نظر نہیں آندا اتنا با پردا عورت جڑی ٹوپی برکہ پہننے والی سبحان اللہ صحیح اسلامی پردا ہوئی ہوئی ہے لیکن او دے تو سارے تھلے درجے تھلے تھلے دراز نے اتے نقاب والا جڑا تے نقاب ماشاءاللہ سڑیاں بچیاں جی ایک بندہ اج صاحب کہندے سڑیاں بچیاں ماشاءاللہ نقاب دا او نقاب ایسا کہ اللہ معاف فرمائے اس نال عورت ایسی کہ جڑی ننگے میں جا رہی ہے سادہ سادہ لباس اندر عام چادر لے کے او اس نال زیادہ بہتر ہے جے جائے کو نقاب والی عورت پوری ہے جی پوری دنیا دی نظراں نو اپنی طرف مبذول کرنے والی اپنی طرف راغب کرنے والی ایسے انداز نال انہوں نے سٹائل بنائے ہوئے اللہ معاف فرمائے او تے بے بے عورت جا رہی ہے نقاب دے کوئی کوئی تا نہیں شریف دا او ہے جے دے اندر حجت ہے جی زینت نو ختم کیتا جائے زینت نو ولا یدین زینتہن اور فرمایا عورتاں نو حکم ہے کہ اپنی زینت نو ظاہر نہ کرن قران ہے قران ہے جی ظاہر نہ کرن او دے تے اور عورت دی زینت زیادہ ظاہر ہے پھر پردہ کا دایا زینت نو ختم کرنا ہے جی غیر محرم واسطے زینت نو چھپانا وہی تے پردہ ہے